وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاجتنبوا الرجس من الأوثان واجتنبوا قول الزور حنفاء لله غير مشركين به ومن يشرك بالله فكأنما خر من السماء أو تهوي به الريح في مكان سحيق. ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد للہ رب العالمین. بڑی محبت نال درود شریف پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ صلاۃ وسلاما علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا شفیع المذنبین. الصلاة والسلام علیک یا امام الانبیاء والمرسلین وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ. یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. صدر محترم حضرت بابا جی قبلہ دامت برکاتہم العالیہ، انتہائی قابل صد احترام علماء کرام، میرے بزرگ و دوستو،
میں تے تسی عرس مبارک دی بابرکت اور روحانی محفل دے اندر شرکت کرن دی سعادت حاصل کر رہے ہیں۔ اللہ تعالی اتھے میرا تہاڈا آنا قبول فرمائے۔ میرے جس دوست بزرگ نے، بہن بھائی نے اج دی اس بابرکت روحانی اور مقدس محفل واسطے کسے طرح بھی کوئی حصہ لیا ہے، لنگر شریف انتظامات کوئی تعاون کیتا ہے، اللہ تعالی میریاں اودیاں سب حاضرین سامعین دیاں ساریاں دینی دنیاوی مشکلاں آسان فرمائے۔ اللہ تعالی مینوں تانوں سب نوں صدیق اکبر دے آقا، فاروق اعظم دے مولا، عثمان غنی دے ملجا، حیدر کرار دے ماوا، سیدہ شہیدہ زینب، رقیہ، ام کلثوم تے خاتون جنت فاطمہ زہرا دے ابا جان تے حسنین کریمین دے نانا جان دی شفاعت نصیب فرمائے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ صاحب مزار دے کروڑاں ارباں رحمتاں نازل فرمائے تے اللہ تعالیٰ سانو سارے اولیاء کاملین اور صاحب مزار انہاں دے فیوز و برکات تو تا دیر مستفید رہن دی توفیق نصیب فرمائے۔ میں تواڈے سامنے 17واں سپارہ سورت حج دیاں 2.5 آیتاں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا فَاجْتَنِبُوا الرِّجْسَ مِنَ الْأَوْثَانِ، اوے بتاں لی پلیتی تو بچ کے رہا جے۔ وَاجْتَنِبُوا قَوْلَ الزُّورِ، تے جھوٹ بولن تو بھی بچیا جے۔ کدے تو بچیا جے؟ بتاں لی پلیتی تو تے جھوٹ بولن تو۔ اکثر لوگ ایک جملہ استعمال کر دینے کہ جھوٹ مارنا نہیں چاہیے، لیکن میں کہنا جھوٹ نو مار دینا چاہیے، بولنا نہیں چاہیے۔ یا اللہ بتاں لی پلیتی تو بھی اساں بچنا ہے، جھوٹ بولن تو بھی بچنا ہے، تے اساں بننا کی ہے؟ فرمایا حنفاء، حنیف بننا ہے۔ کی بننا ہے؟ حنیف۔ حنیف دا معنی ہے ہر باطل تو وق، کسے باطل نال یاری نہیں لانی، ہر باطل تو وق رہنا ہے۔ یا اللہ کا دے واسطے؟ فرمایا للہ۔ کئی واری بندہ باطل نہ لڑدا ہے پر امریکہ کولوں ڈالر لے کے، کئی واری بندہ باطل نال کھیندا ہے پر اس واسطے انہیں ایک واری مینوں کور کے ویکھیا سی، لڑدا باطل نال ہی ہے، پر اللہ کریم فرماندا ہے نہ انہاں وجہ نال باطل تو وقت نہیں رہنا، للہ صرف اپنے اللہ نو راضی کرن واسطے باطل کولوں وقت رہنا ہے۔ یعنی دنیا تو جدوں جاؤ تے اے کہندے جاؤ تمہیں جانا تمہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد کے دنیا سے مسلمان گیا۔ اللہ کرے اے گل مینوں بھی سمجھ آ جائے، تانوں بھی سمجھ آ جائے، اسی جننے بھی کم کریے سارے اپنے اللہ نو راضی کرنا واسطے۔ اب ویکھو پاؤنا تے ہوندا ہے نا کڑتا، پاؤنی ہوندی ہے جتی، کڑتا پاؤن لگیاں سجی باں پہلے پا لیے تاں وی کڑتا پہ جاندا ہے، کھبی باں پہلے پا لیے تاں وی کڑتا پہ جاندا ہے، جتی پاؤن لگیاں سجا پیر پہلے پائیے تاں وی جتی تے پہ ہی جانی ہے نا، کھبا پیر پہلے پائیے تاں وی جتی پہ جانی ہے، پر جے کڑتا پاؤن لگیاں جتی پاؤن لگیاں بندہ اینا سوچ لوے
کہ میرے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا ان اللہ یحب التیامن، اللہ ہر کام سجے پاسیوں شروع کرن نو پسند فرماندا ہے۔ اے گل سوچ کے کرتا پاؤن لگیاں اے سجی باں پہلے پا لئیے، پیر پاؤن لگیاں سجا پیر پہلے پا لئیے، تے اللہ دی قسمیں کرتا پاؤنا بھی ثواب ہے، جتی پاؤنا بھی ثواب ہے۔ اے دین دی سب تو اعلیٰ چیز ہے نماز۔ جے نماز بھی رب واسطے پڑھیے تے ثواب، تے جے رب واسطے نہ پڑھیے لوکاں نو وکھان واسطے پڑھیے تے اے نماز منہ تے ماری جاندی۔ میرے شیخ مکرم رحمت اللہ علیہ آزاد کشمیر نال انہاں دا تعلق ہے، مینوں انہاں خود ایک گل سنائی اپنے ابا جی قبلہ دی۔ فرمان لگے حضور قبلہ عالم رحمت اللہ علیہ کو ایک قاری صاحب آئے تو فرمایا قاری صاحب جیسا کہ نماز پڑھاؤ نا، تو قاری صاحب بھی سوچیا جیسا نے پیچھے تے حضور قبلہ عالم نماز پہ پڑھنے تے جناب بڑی بنا سنوار کے نماز پڑھائی انہوں نے، بڑا سونا قرآن پڑھیا، رکوع سجدہ بھی بہت سونا۔ نماز ہوئی گئی، جس ویلے لوگ چلے گئے تے آپ نے بلا کے فرمایا قاری صاحب اے نماز تساں صرف اساں واسطے رکھی سی یا کدی آپوں بھی پڑھی جے آئے؟ یعنی اے جڑیاں نا اے نمازاں اے بندہ پڑھے تے اللہ دی رضا واسطے۔ اللہ فرماندا ہے ہر باطل تو وکھ رہنا پر کادے واسطے؟ اللہ دی رضا واسطے، غیر مشرکین بے۔ اس حال چ باطل تو وکھ رہنا ہے کہ اللہ راضی ہوئے تے او دے نال شریک نہیں بناونا، شرک نہیں کرنا۔ کیوں؟ وَمَن يُشْرِكْ بِاللَّهِ، جڑا بھی اللہ نال بنائے گا شریک، فَكَأَنَّمَا خَرَّ مِنَ السَّمَاءِ، پھر انج سمجھو جویں اے اسمانوں ہی ڈگے ہے، جویں اتوں ڈگن والے دا ٹھور ٹھکانہ نہیں ہوندا نا، اسی طرح مشرک دا بھی ٹھور ٹھکانہ نہیں۔ جڑا اتوں ڈگدا ہے او دا حال کی ہوندا ہے؟ فَتَخْطَفُهُ الطَّيْرُ، کئی واری وڈا سارا پرندہ آ کے انہوں پنجیاں نال جھپ کے او دی بوٹی بوٹی کر دیندا ہے۔ او تہوی بہ الریح فی مکان سحیق، یا اتوں ڈگن والے نے ڈگنا ہے ایتھے پر تیز ہنیری آئی چک کے او ماریا۔ جس طرح اتوں ڈگن والے دا ٹھور ٹھکانہ نہیں، مشرک دا بھی ٹھور ٹھکانہ نہیں، اس واسطے شرک نہیں جے کرنا، نہیں جے کرنا، نہیں جے کرنا۔ میں کنیاں آیتاں پڑھیاں سن؟ 2.5۔ اے جے پڑھیاں گئیاں پہلیاں 1.5 آیتاں دا سادہ جیا ترجمہ۔ اللہ نو پتہ سی میں تے روکیا بتاں والی پلیتی تو، پر کئیاں لوگاں نو لگے گا مسالہ چوکھا، او کہن گے بت بھی مخلوق تے اللہ دے نبی ولی اے بھی مخلوق، نہ بتاں دے نیڑے لگنا ہے نہ ولیاں دے نیڑے لگنا ہے۔ اللہ نو پتہ سی نہ بتاں دی رسپیکٹ کرنی ہے، لوگ کہن گے نہ بتاں دی رسپیکٹ کرنی ہے نہ ولیاں دی رسپیکٹ کرنی ہے، لوگ کہن گے۔ اللہ نے اس شک دی جڑ نو کٹن واسطے اگلی آیت نازل فرمائی تے فرمایا ذالک، کی فرمایا؟ ذالک، ذرا اچھی فرما دیو، ذالک دا ایتھے کی معنی ہے؟ میں اپنے کولوں ترجمہ نہیں کراں جدوں حاجی جاندا ہے نا حج تے واپسی تے سعودی گورنمنٹ ہر حاجی نو ایک اردو ترجمے تفسیر والا قرآن پاک گفٹ کر دیئے۔ ساڈا ترجمہ تے نہیں ہے تے دوجیاں دا ہی ترجمہ کر اس وقت تو ترجمہ قرآن پاک موجود ہے، او جا کے کڈ کے ویکھ لو، اوتھے بھی ترجمہ لکھیا ہے۔ اے گل سن لئیے نا تے اگلی بھی سنیو، او اگلی کی ہے اور شریف چون آ لیو، اج تانوں میں اگلی گل سنانی اللہ نے فرمایا کی۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمَن يُعَظِّمْ
عظم شعائر اللہ فإنہا من تقوی القلوب۔ جڑا بندہ اللہ دی نشانیاں دا ادب کرے گا او ٹھڈوں پرہیزگار ہے، دلاں دا پرہیزگار ہے۔ یا انج ترجمہ کر لو، جڑا بندہ اللہ دی نشانیاں دا ادب کرے گا او وچوں صوفی ہے۔ قرآن تو پتہ لگا صوفی نے دو قسم دے، کچھ نے اتوں صوفی، کچھ نے وچوں صوفی۔ نماز پڑھن والا اتوں صوفی، روزہ رکھن والا اتوں صوفی، زکوٰۃ دین والا اتوں صوفی، حج کرن والا اتوں صوفی، تسبیح پھیرن والا اتوں صوفی، تے اللہ دی نشانیاں دا ادب کرن والا وچوں صوفی۔ ہن نماز او دی قبول جڑا وچوں صوفی، روزہ او دا قبول جڑا وچوں صوفی، حج او دا قبول جڑا وچوں صوفی، زکوٰۃ او دی قبول جڑا وچوں صوفی، تسبیح او دی قبول جڑا وچوں صوفی، تے جڑا وچوں صوفی نہیں، خدا دی قسم ہے او دی کوئی نیکی کوئی عبادت اللہ دی بارگاہ قبول نہیں۔ اللہ مدینے شریف دے اندر انہاں دوواں قسماں دے صوفی سن، کچھ سن اتوں صوفی تے کچھ سن وچوں صوفی۔ اچھا اے جڑے منافق سن مدینہ شریف والے، یہ نمازاں پڑھدے سن کہ نہیں؟ پڑھدے سن۔ ساڑی مسجد دا کی نام ہے اس دا؟ او مسجد تاجدار مدینہ چ نمازاں پڑھدے سن یا نبی پاک دی مدینے شریف والی مسجد، مدینہ شریف والی مسجد؟ ایتھے صاحبزادہ صاحب دے پیچھے نماز پڑھدے سن یا اللہ دے محبوب دے پیچھے، نبی کریم علیہ السلام دے پیچھے؟ تے داڑیاں رکھیاں سن کہ نہیں؟ جنت چلے جان گے؟ نہیں۔ کتھے جان گے؟ جنم چ اللہ فرماندا ہے میں پھینٹا ابو جال نو بھی لانا ہے، میں پھینٹا ابو لاب نو بھی لانا ہے، پر آ جڑا بے ایمان منافق ہے نا اتوں صوفی، اینو پھینٹا ابو جال تے ابو لاب تو بھی چوکھا لانا ہے۔ کیوں؟ اے اتوں صوفی سی، وچوں صوفی نہیں۔ اللہ خود فرماندا ہے ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ اے جڑے منافق نے جہنم دے تھلے والے پاسے ہون گے۔ جدوں اگ بلدی ہے تے بہتا سیکا کتھے ہوندا ہے؟ تھلے کے اتے؟ تھلے۔ ابو جال ہوئے گا اتلے پاسے، اے اتوں صوفی ہوئے گا تھلے والے پاسے۔ منافقاں نوں سزا زیادہ ملے گی۔ تے مدینہ شریف دے اندر ہی کچھ لوگ سن وچوں صوفی، نبی کریم علیہ السلام دی بارگاہ چ حاضر ہونا نا تے ادب کردیاں اچھی آواز نہ کڈنی، ہولی جا کہنا السلام علیکہ یا رسول اللہ۔ آقا اے مسئلہ کیویں ہے؟ آقا میں نے بڑی تکلیف ہے، کرم فرما دیو۔ ہولی ہولی بولنا۔ اللہ نے انہاں دا ذکر بھی 26 سپارے وچ کیتا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ جڑے لوکی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حاضر ہو کے ادب کردیاں اپنیاں آوازاں نو ہولیاں کر لیندے نا، اللہ فرماندا میں رب گواہی دینا کہ لوگ وچوں صوفی نے، اللہ نے انہاں دے دلاں دا تقوی پرکھ لیا ہے۔ تے تسی ویاڑی دے اس عظیم آستانے تے آ کے اللہ دا دین سنن والے ہو، تسی کیڑے صوفی بننا چاہندے ہو؟ اتوں صوفی کہ وچوں صوفی؟ وچوں۔ یا اللہ اے میری قوم وچوں صوفی بننا چاہندی ہے، یا اللہ فرما انہاں نوں کدا کدا ادب کرنا پائے گا۔ مسئلہ رڑے چڑھ جائے نا۔ لو اے ہوئی سپارہ، اے ہوئی صورت
4 آیتاں بعد اللہ نے ارشاد فرمایا، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَالْبُدْنَ جَعَلْنَاهَا لَكُم مِّن شَعَائِرِ اللَّهِ۔ آ جڑے قربانی دے جانور نے نا وڈے، داند، اونٹ، یہ بھی اللہ دیاں نشانیاں نے۔ قربانی دے وڈے جانور کی نے؟ اللہ دیاں۔ یا اللہ تیریاں نشانیاں نے تے ساڈے لائق کی آرڈر ہے؟ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ۔ اے جانور میریاں نشانیاں نے، جے وچوں صوفی بننا چاہندے جے تے انہاں دی رسپیکٹ شروع کرو، کیونکہ جڑا بھی اللہ دی نشانیاں دا ادب کرے گا میں رب اعلان کرنا فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ۔ مینوں لگدا ہے میں تانوں گل سمجھا نہیں سکیا، کوشش کردا سمجھان دی۔ اے اونٹ، اے داند، تسی کی اندر داند کے ٹگا کہ بیل بولد ہیں؟ ایکو گل ہی ہے، ٹگا۔ چل اے ٹگا تے اے اونٹ اسی اینوں ریڑے تے بھی جوت لینے ہیں، زمیندار کول حل میسر نہ آوے تے حلاں تے بھی واہ لینے ہیں، ایدے تے پار بھی لد لینے ہیں، ایدے تے چڑھ بھی جانے ہیں، اڑی پھڑی کرے تے سوٹیاں نال اینوں کٹ بھی لینے ہیں، انجی ہے نا۔ لیکن ایک دن تساں نیت کر لئی ہن اس ٹگے نوں، اس اونٹ نوں میں اللہ دے نام تے قربان کرنا ہے۔ بس جس دن تساں نیت کر لئی، جس وقت نیت کر لئی اینوں اللہ دے نام تے قربان کرنا ہے، ہن اینوں پھینٹا نہیں لا سکدے، ہن اینوں حلاں تے واہ نہیں سکدے، ریڑے اگے جو نہیں سکدے، کیوں؟ ہن بن گیا اللہ دی نشانی۔ ہن عرس شریف دی محفل چون والیوں مینوں اینی گل سمجھاؤ، اس جانور نے کوئی نواں کام کیتا ہے یا تساں کوئی نواں کام کیتا ہے جدی وجہ نال ایدا ادب کرنا ضروری ہو گیا ہے؟ بولو، نواں کام کنے کیتا؟ اس جانور نے یا تساں؟ تساں کی نواں کام کیتا ہے؟ اللہ دے نام تے قربان کرن دی نیت کر لئی ہے۔ ویاڑی دے جامع مسجد تاجدار مدینہ عرس مبارک دی تقریب دے اندر شرکت کرن والیو بابا جی دے زیر سایہ آ کے اللہ اللہ سنن والیو توجہ نال سید اسد دی گل سن دے جانا۔ لوگ سانو مینا مار دے نے، سنی پیران دا ولیاں دا ادب بڑا کر دے نے، رسپیکٹ بڑی کر دے نے۔ سید اسد ہاتھ بن کے عرض کردہ یار سانو مینا نہ مار، پہلے ساڈی گل سندا جا، مینوں تے قرآن نے سبق دیتا جس جانور نو اللہ دے نام تے قربان کرن دی نیت کر لو او جانور بھی بن جاندا اللہ دی نشانی۔ تے جس اللہ دے بندے نے ساری زندگی رب رب کر دیاں گزاری، اللہ اللہ کر دیاں گزاری، رب کائنات دی قسم او اللہ دا بندہ بھی بن جاندا اللہ دی نشانی۔ تے رب فرماندا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت،
नारे तहकीक, नारे हैदरी, खुदा करे तेरी मदद, खुदा करे तेरी मदद, नबी करे तेरी मदद। प्रोफेसर अल्लामा सईद अहमद साहब असद। अल्लाह वाले हुंदे ने दो किस्म दे, कुछ हुंदे ने सिर्फ आबिद इबादत करने वाले, ते एक हुंदा आलिम, आबिद भी शान वाला, आलिम भी शान वाला, पर आबिद दी शान चौखी है कि उस नेक बंदे दी जड़ा आलिम भी है, आलिम दी निरे आबिद नालों आलिम दी शान चौखी है। ते किन्नी चौखी है, किन्नी चौखी है, ये भी सुन लो। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, आबिद नालों आलिम दा दर्जा जन्नत च 100 पौड़ी ज्यादा होएगा। किन्ने दर्जे ज्यादा होएगा, किन्नियां पौड़ियां ज्यादा? 100। साडे घरां च दर्जे बने ने, पौड़ियां बनियां ने, कोई पौड़ी 7 इंच दी, कोई 8 इंच दी, कोई 9 इंच दी। कोई तकड़े बंदे होण तो 10 इंच की पौड़ी भी बना लेंदे ने, उन्होंने चढ़ना सौखा हो जाता है। माड़े बंदे 6 इंच की, 7 इंच की छोटी छोटी पौड़ी जड़ी। लजपाल आका ए जन्नत च आबिद नालों आलिम जड़ा 100 पौड़ी ज्यादा होएगा। एक किन्ने इंच की पौड़ी एक, ताकि पता लग जाए ना आलिम आबिद नालों जन्नत च किन्ना उच्चा होए। एक किन्ने इंच की पौड़ी? नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, कोड़ा होवे स्पीडी, नॉन स्टॉप 70 साल तक दौड़दा रहे। 70 साल नॉन स्टॉप दौड़न तो बाद जिन्ना पेंडा तय करदा ओना पेंडा एक पौड़ी दा। ते आबिद नालों आलिम 100 पौड़ी ज्यादा, यानी नतीजा ये निकलिया जन्नत दी अंदर आलिम दा दर्जा आबिद नालों इन्ना ज्यादा होएगा कि अज दुनिया दी अंदर जे कोड़ा स्पीडी कोड़ा नॉन स्टॉप 7000 साल तक दौड़न तो बाद जिन्ना फासला तय करेगा अल्लाह ताला आबिद नालों जन्नत दी अंदर आलिम नू इन्ना उच्चा रखेगा। हुण अंदाजा फरमाओ, एक अल्लाह दा वली है जड़ा नेरा आबिद, एक अल्लाह दा वली है जड़ा नेरा आलिम, बस फर्ज पढ़े तो बाकी पढ़िया पढ़ाया। ते कई अल्लाह दे वली ओ भी गुजरे ने जड़े आबिद भी ने, आलिम भी ने, गौसे आजम गुजरे, मुजद्दिद अल्फसानी गुजरे। यारो राती जाके अल्लाह अल्लाह कर दिया गुजारी देने, अल्लाह दी मखलूक नू अल्लाह दा राह दसिया। इन्हां दे दर्जे मर्तबे नू सिवाय अल्लाह दे और सिवाय मेरे मुस्तफा दे जान सकदा ही कोई नहीं। इसे वास्ते एक गल याद रखो, अड़ा साडा टब्बर है ना सुन्नियां वाला, ये बस ये सोचणगे आ फलाने बाबे होरी ते बड़े ही चंगे ने ना, आ मौलवी है विचारा, जिन्हों विचारा मौलवी कहना ना लोटा ना होवे, लोटा ना होवे। सरकार दा प्यार दिल च होवे, सरकार दी सुन्नत ते अमल करना वाला होवे। खुदा दी कसमे दा दर्जा बहुत उच्चा है, बहुत उच्चा है, बहुत उच्चा है। एक बेली मैनू कहन लगा, लै एडी जन्नत कित्थों आ जानी है? अब देखो ना, एडा उच्चा कि 7000 साल तक घोड़ा दौड़दा रहे, ये तो लखां मीलों का फैसला तय कर जाएगा।
تو ایڈی جنت کتوں ہونی ہے جی؟ وہ تینوں پھر پتہ ہی نہیں جنت ہے کیڑی ہے. وہ کس طرح جی آیت میں جنت کر اس تو پہلے کس طرح اگے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ. چلو دڑکی لاؤ اپنے رب دی بخشش وال، رب دی لاؤ دڑکی. وَجَنَّةٍ، رب دی جنت وال بھی دڑکی لاؤ. یا اللہ یہ جنت لمبی چوڑی کنی ہے؟ فرمایا تانوں چوڑائی 10 دینا، لمبائی دا آپ ہی اندازہ لا لیا جا. ارضها كأرض السماوات والارض، اے ساری زمین تے ستے آسمان انہاں نوں کٹھیاں کر کے کھلار لیا جائے، جنی چوڑائی انہاں دی بنے گی اینی چوڑائی اللہ تعالی نے جنت دی بنا دیتی ہے. ایک اور حدیث شریف سن لو. نبی کریم علیہ السلام نے فرمایا اسی اس بندے نو جاننے ہاں جڑا سب تو اخیر وچ جہنم چو باہر آئے گا. اسی انہوں بھی جان دیں. گناہگار ہوئے گا وہ، لیکن لوٹا نہیں ہوئے گا. گناہگار ہوئے گا، سرکار دا گستاخ نہیں ہوئے گا، کسی پیارے دا گستاخ نہیں ہوئے گا. اللہ دی بارگاہ عرض کرے گا یا اللہ میں سڑ گیا، میں مر گیا، مولا مہربانی کر مینوں کڈ اتھوں. یا اللہ میں اے نہیں کہندا کہ تو مینوں جہنم چوں باہر کڈ دے، پر یا اللہ ایتھے تکلیف بہت ہے، مینوں جہنم دے دروازے تے لے جا. اللہ فرمائے گا اچھا میں تینوں لے تے جانا، پر ہور ڈیمانڈ تے نہیں کرے گا. نہ یا اللہ اتھوں میری جان چھوٹ جائے، میں پاگل ہاں میں کہ ہور ڈیمانڈ کراں گا. اللہ مہربانی فرمائے گا انہوں اتھوں کڈے گا تو جہنم دے دروازے تے لے آئے گا. اتھوں تے دی جان چھٹ جائے گی، پر جہنم دے دروازے دا سیکا بھی کوئی کٹتے نہیں ہونا نا. تھوڑی دیر تک تے اتھے رہے گا، پھر آکھے گا یا اللہ ایتھے دا سیکا بھی نہیں چلیا جاندا، یا اللہ میں تیرے کو جنت نہیں ہو منگدا، مطلب تو فرمائے مینوں ایتھوں کڈ دے، جنت تے جہنم دے وچکار جڑی جگہ نا یا اللہ اوتھے لے جا. اللہ فرمائے گا اے فراڈیے تو اگے میرے نال وعدہ کیتا سی اور کچھ نہیں منگدا، یا اللہ تو دس تیرا کچھ بگڑ جانا، مینوں اوتھے لے جا تو. اللہ تعالیٰ انہوں اتھوں چکے گا جنت تے جہنم دے درمیان جڑی جگہ اوتھے، اے مسلم شریف دی حدیث ہے، اوتھے اللہ لے آئے گا. اوتھے ہن سیکا شیکا تے مک جائے گا، ہوش ٹھکانے آن گے. ادھر جہنم تے ادھر جنت تے او آکھے گا یا اللہ میں تیرے کو جنت لینی نہیں، منگدا نہیں تیرے کو جنت، پر یا اللہ مینوں ترو بڑا لگدا او دے تو انج کرنا مینوں اتھوں چکتے جنت دے بوئے دے نیڑے لے جا. اللہ فرمائے گا اوئے تو میرے نال کی وعدہ کیتا سی؟ یا اللہ خیر بندہ جے بھلن ہار ہویا تے تو مہربانی کر تیرا کچھ وگڑ چلیا. اللہ کریم انہوں چکے گا تو دروازے نا تھوڑا ارے کر کے انہوں لے جائے گا. ہن وہ جنت دے دروازے تو تھوڑے ارے ہوئے گا تے یا اللہ میں ٹھیک ہے جہنم دا تڑکو تے میرا مک گیا ہے، رب العالمین میں جنت منگدا نہیں تیرے کولوں. یا اللہ میں صرف جنت دے دروازے دے وچ نہ کھلو کے ویکھ لاں ذرا میں تھوڑا جہا. اللہ کریم فرمائے گا اوئے اوئے فراڈیے تو وعدہ کر کے پھر مکر. یا اللہ بندہ جے بھلن آ رہے، بندہ بشر ہے، مطلب تیرا کچھ بگڑدا ہے. اللہ فرمائے گا اچھا وہ ہن جنت دے بوئے دے وچ کھلو جائے گا. جنت دے بوئے دے وچ کھلو کے کدی ادھر کدی ادھر، اے جنت دیاں حوراں تے اے غلمان تے اے جنت دے بوٹے تے اے نہراں. تھوڑی دیر بعد آکھے گا یا اللہ میں جنت لینی نہیں، ذرا ایک گیڑا نہ لاواں اندروں، گیڑا نہ. اللہ تعالیٰ فرمائے گا اے فراڈیے تو بار بار مکری جانا ہے وعدے کر کے. یا اللہ تیرا کچھ بگڑدا ہے.
اللہ کریم ارشاد فرمائے گا اے میرے بندے جا میں تینوں اینی جنت عطا فرمائی کہ جے دنیا دے اندر تو ہندا 7 زمین آسماناں دے برابر تینوں جنت عطا فرمائی. وہ گل سنے گا تو کہ اتحزونی وانت رب العالمین. یا اللہ تو ساری کائنات دا رب ہے تے مخول کرن واسطے تینوں میں نمانا ہی ملیا سا. وہ سمجھے گا اللہ میرا مذاق فرما رہا ہے, استہزاء فرما رہا ہے. اللہ کریم ارشاد فرمائے گا میرے بندے رب دا تیرے نال مخول نہیں ہے تے تیرے رب دی تیرے مت. جڑا بندہ سب تو اخیر دی اندر جنت جائے گا انہوں اللہ تعالی جنت دی اندر اینا رقبہ عطا فرمائے گا, اینا رقبہ عطا فرمائے گا 7 زمیناں تے 7 آسماناں دے برابر انہوں جگہ ملے گی. تے جڑا اللہ دا پیارا ولی ہے ساری زندگی رب رب کر دیا گزار دیتی ہے, اللہ تعالیٰ انہوں جڑا جنت دے اندر مرتبہ عطا فرمائے گا او دا اندازہ لایا جا سکتا ہی نہیں. تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. خدا کرے تیری مدد, خدا کرے تیری مدد, نبی کرے تیری مدد. علامہ پروفیسر سعید احمد صاحب اسد. تے جدوں عام بندے دی اینی جنت جنے سب تو اخیر جانا ہے تے عام انہاں دے لال دی جنت کڈی ہوئے گی. سب سے اولا نبی سب سے بالا نبی سب سے بالا کدا ایمان ہے کہ میرا کا ساری کائنات تو عرفت یا اللہ درباں کھڑی کرو نا. اللہ تو انہوں سارے انہوں اچھیاں رکھے, عزتاں عطا فرمائے, رفتاں بلندیاں نصیب کرے, کوئی زبان خاموش نہ رہے. دیکھو اے اللہ دے گھر چ بیٹھے ہیں, اسی اپنی تعریف نہیں کرتے پے, اپنے ابا جی دی تعریف نہیں کرتے پے, اللہ دے محبوب دی تعریف لگے ہیں کرنا ہے. تو پیار نال محبت نال, میں اے نہیں کہندا چیکا مار مار کے بولو, میں نہ زبان خاموش نہ رہے, جنہ بھی بولو پیار نال بولو. تسی بولو گے نا ہو سکتا ہے رحمت دا ویلا آ ہی جائے, کیونکہ رحمت دی کڑیاں آن لگیاں کوئی پتہ تے نہیں لگتا نا. ادھر رحمت دا ویلا آ گیا, ادھر انشاءاللہ چولی پھول پہ جان گے. محبت نال سب سے اولا بالا اور سارے اونچوں سے اونچا سمجھئے جسے, سارے اونچوں سے اونچا سمجھئے جسے, ہے اس اونچے سے نبی ہے اس اونچے سے یا اللہ اسی وچوں صوفی پڑھنا چاہنے ہیں. یا اللہ 2-4 مثالاں ہور ارشاد فرما تاکہ مسئلہ چنگا رڑے چڑھ جائے. اساں کدا ادب کرنا ہے. اللہ کریم نے دوسرے سپارے دے اندر اپنیاں 2 نشانیاں ہور بیان فرمائیں. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان الصفا والمروۃ من شعائر اللہ. اوے صفا پہاڑی بھی اللہ دی نشانی جے تے مروہ پہاڑی بھی اللہ دی نشانی. کیڑیاں کیڑیاں پہاڑیاں؟ صفا تے مروہ.
मैनू यकीन है इस मजमे के अंदर कई ऐसे बंदे मौजूद होंगे जिन्हों ने सफा और मरवा की जियारत की। मैं पूछना चाहना, अल्लाह फरमांदा है ये सफा ते मरवा ये मैं अल्लाह दियां निशानियां ने। शायद अल्लाह ने इन्हों अपनियां निशानियां इस वास्ते फरमाया कि दुनिया के जिन्ने पहाड़ ने उन्होंने सारियां नालों ये उच्चे ने, ये वजह नहीं, ये तो निके निके टिब्बे ने। अच्छा, खबरे अल्लाह ने इस वास्ते इन्हों अपनियां निशानियां फरमाया कि दुनिया के जिन्ने पहाड़ ने उन्होंने पहाड़ों ते सब्जा घट उगदा है ते सफा मरवा ते चोखा उगदा है, नहीं इत्थे ते तीला नहीं उगदा। सोचने वाली गल है अल्लाह ने इन्हों अपनियां निशानियां फरमाया क्यों है? आओ मैं अर्ज करा। अल्लाह ताला ने अपने प्यारे नबी इब्राहीम खलीलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम को इरशाद फरमाया, चल इब्राहीम प्यारे अपनी प्यारी बीवी हज़रत हाजिरा नू अपने मासूम फरजंद हज़रत इस्माइल अलैहिस्सलाम नू इत्थे छड्डिया जिथे अज काबा शरीफ है। इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह का आर्डर सुनिया तो ये तो नहीं अर्ज किया या अल्लाह उथे ते छत कोई नहीं, रहणगे कित्थे? या अल्लाह उथे ते तनूर कोई नहीं, खाणगे कित्थों? ये तो नहीं आखे, बल्कि उधरों आर्डर मिलिया उधरों तामील की, क्योंकि जिंदगी का मिशन की सी। इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। हजरत हाजरा नू हजरत इस्माइल अलैहिस्सलाम नू लिया, पानी की छोटी जी मश्क कुछ सत्तू खजूर दे के ते वापस। माई साहबा ने देखा ना वापस जा रहे हैं, पिछों आवाज मारी, ऐ अल्लाह दे प्यारे नबी। इब्राहीम अलैहिस्सलाम जा रहे हैं, जवाब नहीं दिता। माई साहबा भी पीछे पीछे, ऐ अल्लाह दे प्यारे नबी जी। इब्राहीम अलैहिस्सलाम फिर जवाब नहीं दिता। माई साहबा भी तो शान वालियां सन ना। हुण तीजी बारी पूछया, ऐ अल्लाह दे प्यारे नबी इब्राहीम खलील अल्लाह अलैहिस्सलाम बस इन्ना फरमाई जाओ, अल्लाह दे आर्डर नाल छड़ के जा रहे हो ना? पिछे मुंह करके फरमाया, बिल्कुल अल्लाह दे आर्डर नाल छड़ के जा रहे हैं। तो माई साहबा ने पिछों जवाब दिता, ऐ खलील अल्लाह अलैहिस्सलाम बिल्कुल बेफिक्र होके जाओ, हुण साडा फिक्र ना करना, साडा खुद रब्बे करीम रखा होएगा। कोई अज दी औरत हुंदी ते कह देंदी, अल्लाह ने किदां दा आर्डर दिता है, मेरी गोद ते काका है, छोटा बच्चा है, एक तुसां घर रखी है जिहदी गोद खाली है, मैं ते रहम दी ज्यादा मुस्तहिक हूं, उन्होंने तुसां कोल रखिया, मैनू इत्थे जंगल च छड़ दिता। पर नहीं, जिवें अल्लाह दा आर्डर है। क्यों? इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। पानी वो सत्तू ये खजूर किन्ने दिन कढ़ने सन? पानी मुक गया। जो पानी मुक गया तो माई साहबा सोच पै गई, हुण चुप करके बहन नाल ते गल नहीं बननी, मैनू उठ के पानी लभना चाहिए। पानी किवें लभा? आ सामने पहाड़ी है ना सफा, मैनू चाहिए मैं इत्थे चढ़ा तो चढ़ के वेखा, शायद पिछले पासियों को राई को काफिला आउंदा जांदा नज़र आ जाए, शायद कोई पानी का चश्मा नज़र आ जाए। माई साहबा ने सोचिया, इस्माइल अलैहिस्सलाम नू उत्थे लिटाया, हौली हौली चढ़ गई पहाड़ी ते। जिसले पहाड़ी ते चढ़ियां तो चढ़ के वेख्या
کوئی رائی کوئی قافلہ آਉਂਦਾ ਜਾਂਦਾ نظر نہیں آیا, کوئی پانی دا چشمہ نظر نہیں آیا. ہن کی کراں؟ اور سامنے دوسری پہاڑی ہے نا, ہن مینوں چاہیے اوتھے جاواں, اتنے چڑھاں, شاید ادھر کوئی رائی کوئی قافلہ آਉਂਦਾ ਜਾਂਦਾ نظر آ جائے, پانی دا چشمہ نظر آ جائے. مائی صاحبہ ایس پہاڑی تو اتر کے ایس پہاڑی وال چلیاں, کس شان نال چلیاں, ایک اکھ نال راہ ویکھ رہیاں نے, دوجی اکھ نال معصوم فرزند اسماعیل علیہ السلام نو ویکھ رہیاں نے. وہ اتردیاں جو نیویں تھان تے آئیاں نا تے پتر نظر آنا بند ہو گیا. ماں دی مامتا نے دوڑن تے مجبور کیتا, مائی صاحبہ نے نیواں فاصلہ دوڑ کے طے کیتا, اللہ نو اپنی بندی دا دوڑنا پسند آ گیا. تائیں جدوں حاجی جاندے نا اتھے عمرہ کرنے والے جاندے نا, وہ جڑا نیواں فاصلہ سی نا ادوں, ہن تے خیر بالکل پدر ہے, پر دو سبز ستون بنے نے تے دو سبز ٹیوپاں بھی لگیاں نے, اتھے سارے ہی پاویں پیر, پاویں شیخ القرآن, پاویں شیخ الحدیث, پاویں کوئی, وہ سارے جناب دوڑ دے اتھوں نظر آوندے نے. کیوں؟ شریعت دا آرڈر جی, اللہ دے پیارے بننا چاہندے جے, وچوں صوفی بننا چاہندے جے, تے میری پیاری دی سنت تے عمل کرو, اللہ تانوں پیارا اپنا بنا لے گا. اسماعیل علیہ السلام جو نظر آن لگ پہ, مائی صاحبہ ہولی ہو گئی ہیں, ہولی ہولی ٹر کے اس پہاڑی تے چڑھیاں. اس پہاڑی تے چڑھ کے پھر ویکھیا کوئی رائی کوئی قافلہ آਉਂਦਾ ਜਾਂਦਾ نظر نہیں آیا, کوئی پانی دا چشمہ نظر نہیں آیا. اچھا اے فرماؤ, مائی صاحبہ نے پانی لبن واسطے محنت کیتی کہ نہیں کیتی؟ سانوں کئی بے وقوف صوفی مل جاندے نے, انہوں نے نہیں میں اللہ دے توکل تے بیٹھا ہاں, ہاتھ پیر توڑ کے بیٹھا ہاں, بس میں اللہ آپ ہی کھوائے گا, اللہ کھوائے گا تے صحیح, پر ہڈ رامی ہے, توکل نہیں. توکل دا مطلب ہے محنت کر پھر رزلٹ اپنے رب دے سپرد کر. مائی صاحبہ نے صفا اور مروہ دے درمیان 7 چکر لائے. کنے؟ 7. صفا تو مروہ تک 1, مروہ تو صفا تک 2, پھر 3, 4, 5, 6, 7. جدوں 7ویں چکر تے مروہ تے پہنچی, اللہ تعالیٰ نے جبریل علیہ السلام نو آرڈر فرمایا, جبریل جلدی کر جا کے جتھے میرے اسماعیل علیہ السلام دے قدم مبارک موجود نے, انہاں دے پیراں پاکاں دے کول جا کے زمین تے اپنا پر مار. جدوں حضرت جبریل نے اپنا پر زمین تے ماریا, اللہ تعالیٰ نے تھلیوں دی پانی دا ٹھنڈا تے مٹھا چشمہ جاری فرما دیتا. حضرت حاجرہ نے جس ویلے پانی ابلدا ویکھیا تے دوڑیاں آئیاں, پانی دے آلے دوالے نا مٹی دی تھوڑی جی واڑ بنا کے نا آکھیا زم زم. کی فرمایا؟ زم. کھلو جا کھلو جا. اللہ اپنے پیاریاں دی زبان وچ اثر بھی رکھدا ہے نا, بس فرمایا نا زم زم, پانی ودنا رک گیا. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا, اللہ میری ماں ہاجرہ تے رحم فرمائے, جی اس دن زمزم نہ فرماندیاں یہ پانی پورے جزیرہ عرب واسطے کافی ہو جاندہ. وہاڑی دی جامع مسجد تاجدار مدینہ دی اندر آ کے آستانہ شریف دی اندر حاضری دے کے عرس شریف چون والے ذرا توجہ فرمانا, جس ویلے مائی صاحبہ دے قدم مبارک انہاں پہاڑیاں دے سراں دا تاج بنے, انج کہہ لو جدوں پیر مبارک پہاڑیاں نال ٹچ ہوئے, اللہ نو پہاڑیاں پیاریاں لگن لگ پئیاں. اللہ نے قرآن دے اندر ذکر کر دیا فرمایا, ان الصفا والمروہ من شعائر اللہ. اے صفا تے اے مروہ پہاڑی اے بھی اللہ دیاں نشانیاں نے. اے کی نے اللہ دیاں؟ یا اللہ تیریاں نشانیاں نے تے آرڈر کی فرمایا رسپیکٹ کرنا, پیڑی نگاہ نال نہیں ویکھنا. اچھا 2 منٹ واسطے میں صفا اور مروہ دی گل ایتھے چھڈ کے اگے چلدا.
क्यों बई ये फरमाओ जिस वक्त असी काबा शरीफ का तवाफ कर लीए, काबे दे तवाफ तो बाद 7 चक्कर लाउण तो बाद की करीदा है? मकाम इब्राहिम ते अच्छा वो नफल नहीं होंगे, मशहूर लोग कहते हैं नफल ने। नफल वो होंगे ने पढ़ो तो सवाब, ना पढ़ो फेंटा फूंटा कोई नहीं। पर ये तो जरूरी पढ़निया पैनियां ना 2 रकातां। ये ने वाजिबुत तवाफ, ये की ने वाजिबुत तवाफ। अच्छा ये 2 रकातां पढ़निया कित्थे ने? मकामे इब्राहिम ते। ये मकामे इब्राहिम ते 2 रकातां पढ़निया ने। ये आर्डर साहबजादा साहब का है, ये बाबा जी का आर्डर है, ये भाई यूसुफ तेरा आर्डर है, ये सईद असद का आर्डर है, सजादा नशीन साहब का आर्डर है, बुजुर्गों का आर्डर है? नहीं, ये आर्डर किदा है? अल्लाह का। अल्लाह ताला ने इरशाद फरमाया वत्तखिज़ू मिन मकामी इब्राहीम मुसल्ला। जरा सारे प्यार नाल एक बारी कह दो वत्तखिज़ू मिन मकामी इब्राहीम मुसल्ला। काबे का तवाफ कर लिया, पढ़निया ने 2 रकातां, न सजे न खबे न आगे न पीछे है हरम सारा शान वाला। पहले 2 रकातां जे पढ़निया ते मकामे इब्राहिम नू आके मुसल्ला बना लो। इत्थे 2 रकातां पढ़ो। इत्थे ये मकामे इब्राहिम की है जी? जड़े लोग गए ने वो जानते ने। अल्लाह उन्हों का जाना कबूल करे, तो जड़े हाले तक नहीं जा सके अल्लाह उन्होंने सारिਆਂ ਨੂੰ ले जाए। काबा शरीफ है एक कमरा, काबा शरीफ दी जिस दीवार विच दरवाजा है उसे दीवार विच हतीम दे बिल्कुल सामने, मेरा ख्याल है इन्ना को फासला होना है जिन्ना को ऐस पिलर का इतों तक का, थोड़ा घट वध ही हो सकता है। एडा कुछ शीशे का गुंबद है। उस शीशे के गुंबद के अंदर एक होर छोटा शीशे का गुंबद है। उस शीशे के गुंबद के अंदर एक पत्थर है जिदे ते 2 पैरों के निशान ने। ये 2 पैरों के निशाना वाला पत्थर है मकामे इब्राहिम। पत्थरां ते पैरां दे निशान नहीं आउंदा, इस पत्थर ते पैरां दे निशान किवें आ गए? आओ मैं अर्ज करा। अल्लाह ताला ने इरशाद फरमाया इब्राहिम प्यारे चल मेरा काबा बना। इस्माइल अलैहिस्सलाम वड्डे हो चुके सन, चल मेरा काबा बना। या अल्लाह बिल्कुल ठीक। इस्माइल अलैहिस्सलाम नूं नाल लिया, गारा बनाया। इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने पत्थरां दी दीवार चुकनी शुरू की। अल्लाह उस गल नूं बयान फरमांदा पहला सिपारा वइज़ यरफ़उ इब्राहीमुल क़वाइद मिनल बैत व इस्माईल। जरा उस वेले नूं तो याद कर सोने जदों इब्राहीम अलैहिस्सलाम ते इस्माईल अलैहिस्सलाम पत्थरां दी दीवार चुक रहे सन, काबे की बुनियाद चुक रहे सन। उधरों इट्टां ला रहे ने, पत्थर ला रहे ने, नाले एक दुआ मंग रहे ने रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम। या अल्लाह साडी मेहनत नूं कबूल फरमा। ए दुआ भी कर रहे ने। अल्लाह दे नबी ने काबा बना रहे ने, ए नाल दुआ फरमा रहे ने सानू एक सबक है। साडे कोलों कोई नेक काम होवे ना ते रब दी बारगाह च दुआ ये मंगनी चाहिदी है। केड़ी? रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका
أنت السميع العليم. یا اللہ ساڑے والوں قبول فرما. کیوں؟ کئی باری شیطان جڑا ہے نا ایک گناہ کروا کے ماردا ہے، کئی باری نیکی کروا کے او دیتے تکبر کرا کے ماردا ہے کہ میں الحمدللہ میں یہ نیکی کی تھی. اور جو الحمدللہ کہنے تو وچ ہوندی وڈیائی کہ میں پتہ نہیں کی کر بیٹھا. تے نہ یہ شیطان دے داچ نہیں ہونا. جے کوئی نیک کم ہو جائے تے اللہ دا فضل سمجھ، اللہ دا فضل سمجھ کے پھر رب دی بارگاہ چ ترلا کرو. کیڑا؟ ربنا تقبل منا انک انت السمیع العلیم. نماز پڑھی نیکی ہو گئی تے عرض کرو ربنا تقبل منا انک انت السمیع العلیم. جلسے چلے گئے اللہ دے محبوب دے ذکر سن کے آئے، سنا کے آئے، واز کر کے آئے، واز سن کے آئے. کبھی نہ تکبر کری میں بڑا نیک کم کر کے آیا، بلکہ عرض کری ربنا تقبل منا انک انت السمیع العلیم. ساڑھے بھی ماشاءاللہ مسجد شریف بنی ہے. اے بلڈنگاں باہر بن دیاں نے. ساڑھے بلڈنگاں کیویں بن دیاں نے؟ پہلے مستری ٹھیکیدار ویکھدا زمین پولی ہے کہ پکی ہے. جے زمین پکی ہوئے پھر نیاں پٹن دی لوڑ نہیں، لیکن جے پولی ہوئے تو پہلے نیاں پٹدا ہے، نیاں پردا ہے، پھر اتے اٹاں دے وار لائے گا. ایک وار، دوجا، تیجا، چوتھا، پنجواں، چھواں، ستواں. تے جدوں کندھ ہاتھ تک پہنچ جاندی پھر گو بن لیندا ہے. پھر گو دے اتے چڑھ کے اتوں دیوار بناندا ہے. انجی بناندے نا. ابراہیم علیہ السلام نے پتھراں دی دیوار چکنی شروع کی تھی. پہلا وار، دوجا، تیجا، چوتھا، پنجواں، چھواں، ستواں. جدوں دیوار ہاتھ تک بلند ہو گئی اللہ دی بارگاہ چرک کیتا پروردگار گو دا سامان تے کول کوئی نہیں، دیوار اتے کیویں بناواں؟ اللہ کریم نے ارشاد فرمایا اے پیارے خلیل اس پتھر تے کھلونا تیرا کم ہے. جو جو تیری دیوار بلند ہوندی چلی جائے گی تو تھلیوں دی تیرا پتھر بلند ہوندا شروع ہو جائے گا. ابراہیم علیہ السلام نے پیر مبارک رکھے پتھر تے. میں اکثر ایک جملہ بولتا ہوں، پتھر کسے سنی دا دل سی پھٹ موم ہو گیا. جس ویلے پتھر موم ہویا اللہ دے پیارے نبی ابراہیم علیہ السلام دے پیراں دے نشان اتے آ گئے. جس والا پتھر تے پیراں دے نشان آئے ہونے پتھر اللہ نو پیارا لگن لگ پیا. اللہ کریم نے اپنے قرآن دے اندر دوواں تھاواں تے دا ذکر فرمایا. پہلے سپارے چوتھے سپارے پہلے سپارے ارشاد فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی. میں نے ایک گل ارشاد فرماؤ. صفا اور مروہ پہاڑیاں تے ایس ویلے کی کچھ بھی نہیں. کدی او دی پیاری دے پیر لگے سن، بس یہ ہوئی گل ہے نا. مقام ابراہیم تے ایس ویلے کی ہے پیراں دے نشان. پیر تے نہیں نا، کی نے پیراں دے اوتھے نشان بھی کوئی نہیں. جتھے کدی پیر لگے وہ بھی اللہ دی نشانی. گل سمجھنا، جتھے کدی پیر لگے وہ بھی اللہ دی نشانی.
تے جس پتھر تے پیر لگن تو بعد نشان باقی رہ گئے وہ بھی اللہ دی نشانی. ہوں فرماؤ انہاں نشاناں دی شان چوکھی ہے یا انہاں پیراں دی؟ سوچ لو. انہاں جدے نشان نے نا شان تے انہاں پیراں دی زیادہ ہے نا. سانو لوگ مینا مار دینے سنی نبیاں ولیاں دیاں قبراں دا بڑا ادب کر دینے. اے کیوں؟ سید اسد کہندا سانو مینا نہ مار پہلے ساڈی گل سن لے. مینوں قرآن نے دسیا جنہ پہاڑیاں تے کدی پیر لگے او پہاڑیاں اللہ دی نشانی انہاں دا ادب ضروری. جس پتھر تے پیراں دا نشان موجود ہے پیر نہیں او پتھر دا ادب ضروری او بھی اللہ دی نشانی. تے یارو اس قبر انور دی شان کی پوچھ لے جس قبر انور دی اندر اللہ دا پیارا محبوب سر تو لے کے پیرا پاکا تک موجود ہے. رب دی قسم پیارے مصطفیٰ دا روزہ بھی اللہ دی نشانی. تے وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. جس نے عید میلاد النبی حضرت علامہ سعید احمد صاحب اسد، پروفیسر سعید احمد صاحب اسد. اچھا تواڈے کول ایک بڑے ادب نال گل پوچھنی ہے. اسی صرف حضرت مولا علی نو منن والے ہاں یا ساریاں نو؟ اسی ساریاں نو منن والے ہاں. ہاتھ جڑا لو. ساڈے سٹیجاں تو کوئی ایسا کام نہیں ہونا چاہیے جدی وجہ نال شیعہ نو فائدہ پہنچے. ساڈے اج کل سٹیج یہ مصیبتاں دے اڈے بن رہے ہیں. مصیبتاں دے اڈے علماء کرام کو بڑی معذرت نال ساڈیاں محافل نعت نے. محافل نعت دے اندر کام میں شروع ہو گیا ہے. نعت خان پہلے تھوڑی جی سرکار دی شان سنائے گا پھر آکھے گا میں تینوں مولا علی دی شان سنانی ہے. وہ سیدھا چھال مار کے پنج تن پاک دا ذکر اہل بیت اطہار دا ذکر شروع کرے گا. صحابہ دا ذکر ہی کوئی نہیں. کئی نقیب ساڈے تے اللہ دا عذاب بن کے مسلط ہو گئے. وہ جو اڑنگ بڑنگ آئے گا کئی جان گے. کئی تے اچھے نے بڑی مختصر جی گل کیتی. تے کئی بھی تاثر قوم نو کئیاں نسلاں تو اے ملنا شروع ہو گیا ہے کہ دین دے وارث نبی پاک تو بعد صرف مولا علی نے بس. حالانکہ مولا علی بھی دین دے وارث نے تے انہاں نالوں ابو بکر صدیق وڈے دین دے وارث نے. اسی صرف علی پاک نو منن والے نہیں. اسی حضرت ابو بکر نو بھی منن والے ہاں, حضرت عمر نو بھی منن والے ہاں, حضرت عثمان نو بھی منن والے ہاں, اسی حضرت علی نو بھی منن والے ہاں. اس واسطے ہاتھ جڑا لو. کوشش کرو ساڈے جلسیاں صرف نعرہ حیدری نہ لگے, لگے تے نعرہ تحقیق لگے. نعرہ تحقیق جڑا چواں نو منن والا گل سن لو. اللہ دی قسم جنت ہوا جائے گا جڑا ابو بکر نال بھی پیار کرے گا, علی نال بھی پیار کرے گا. جدے دل چ ابو بکر صدیق دا ویر ہے وہ بھی جہنم دا کتا. جدے دل چ علی پاک دا ویر ہے وہ بھی جہنم دا کتا. نعرہ تحقیق ذرا گج وج کے نعرہ تحقیق. اچھا اے جڑے اسی نبیاں ولیاں دے مزاراں دا ادب کردے ہاں اس واسطے کہ انہاں دے اندر اللہ دا پیارا سر تو لے کے پیارا پاکاں تک آپ تشریف فرمائے. اچھا تے گل سن لو اے جڑے